بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ تنبہ فرما دیتا ہے کہ زندگی گزارو میرے اور میرے مصطفیٰ دے فرمان دے مطابق، کیونکہ کل قیامت دا دن آنا ہے، پھر کوئی اے نہ کہہ سکے کہ سانو پتہ نہیں سی چلیا۔ اللہ نے فہم و فراست عطا کیتی ہے، دماغ عطا فرمایا، عقل والا بنایا، شعور والا بنایا، تے پھر ذرا ویکھی دھیان دے نال زندگی گزار کے آویں، قیامت والے دن پھر عذر کوئی نہیں چلے گا۔ یعنی کہ اللہ نے ہر کسی نو پابند بنایا اور حدود و قیود دے دائرے وچ رہ کے زندگی گزارن دا طریقہ بھی سکھایا ہے۔ اے نہیں کہ دنیا دی اتے جو مرضی کردے رہو، جویں جیندے رہو، جانوراں وانگو زندگی بسر کر کے، ایک دوسرے دے نال زیادتیاں کر کے، ایک دوسرے دا مال ہڑپ کر کے اور ناجائز ایک دوسرے دیاں زمیناں تے قابض ہو کے اور اللہ تے او دے رسول دیاں نافرمانیاں کر کر کے ساڈے دربار دے اندر آؤ تے پھر ساڈے کولو اجر دی توقع تے امید رکھو، اس طرح ہرگز نہیں ہو سکتا۔ رب العالمین نے ہر کسی نو پابند بنایا ہے، ہر ایک چیز سمجھا دیتی ہے تے بیان فرما دیتی ہے۔ اگر کسی کو مال ہے تے انہوں کسی غریب تے کوئی فوقیت نہیں، اگر کوئی حسب دا آل ہے تو انہوں پھر بھی کسی تے کوئی فوقیت نہیں، اگر کوئی رنگ دا گورے تے کالے تے فوقیت نہیں، اگر کوئی بڑی قوم والا ہے، بڑے قبیلے والا ہے، کوئی سردار ہے تو اس نو کسی دے اوپر فوقیت نہیں، بلکہ رب العالمین دے ہاں سب تو زیادہ عزت والا، وقار والا، مرتبے والا او انسان ہے کہ جدے دل وچ اللہ دا ڈر بہتا ہوئے، کیونکہ مالک دے دربار اندر نہ حسب ویکھیا جاندا ہے، نہ نسب دیکھیا جاندا ہے۔ میرے مالک دے دربار دے اندر نہ برادری دیکھی جاندی ہے، نہ کنبے دے قبیلے دیکھے جاندے نے۔ اللہ دے دربار اندر بینک بیلنس نہیں دیکھیا جاندا، مالک دے دربار اندر کوٹھیاں تے کاراں تے مربے تے جائیداداں نہیں دیکھیا جاندیاں۔ اللہ دے دربار اندر ویکھیا جاندا ہے تے دلاں دا تقوی ویکھیا جاندا ہے۔ یعنی کہ اللہ دے ہاں عزت والا، بزرگی والا ہوئے کہ جڑا اللہ کولو ڈردا بہت ہے۔ پروانیوں قرآن دیو، آئیے نظر غور کیجئے، میں آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر اس بات تو ذرا پردہ اٹھانا چاہنا، اس موضوع دی میں لب کشائی کرنا چاہنا کہ جیڑے اپنی چدرا دی وجہ تو کسے تے ظلم کر دینے، اپنے روپے پیسے دے بل بوتے تے کسے تے ظلم کر دینے، اپنی دولت دے نشے اندر مست پھر دے تے چھوٹے تے ماڑے لوگاں نو سمجھ دئی کچھ نہیں۔ آئیے ہندر اللہ دے قرآن نے ایک ایک چیز سمجھا دیتی ہے اور ذرا ظلم دی پہچان کر لئیے کہ ظلم کنوں کہا جاندہ ہے۔ کسے تے حناقت تومت لانا بھی ظلم ہے، کسے دی عزت نو اچھالنا بھی ظلم ہے، کسے دی پگڑی رگیدنا بھی ظلم ہے، کسے دا مال ناجائز طریقے نال ہڑپ کر جانا بھی ظلم ہے، کسے دی عزت آبرو نو روندنا بھی ظلم ہے،
کسے دی بہو بیٹی دی عزت نو تار تار کرنا بھی ظلم ہے، کسے دی جوان بیٹی تے الزام تراشیاں کرنا بھی ظلم ہے، کسے دے پلاٹ تے نجائز قبضہ کرنا بھی ظلم ہے، کسے دا جناب مکان دکان اپنے نا لا لینا بھی جناب ظلم ہے۔ ظلم دے کئی طریقے نے، اور آئیے کچھ او ظالم نے کہ جڑے اپنیاں جاناں تے ظلم کر دے نے تے میرے احکام الحاکمین دی ذات نال شرک کر بیندے نے، اے بھی شرک بھی بہت بڑا ظلم ہے۔ پروانیوں قرآن دیو، آئیے ہن ذرا غور فرمائیے، اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، ظالم اے نہ سمجھے کہ آج جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، جو میرا جی چاہتا ہے میں کردہ جاواں۔ اقتدار تے نشے اندر ظالم مست ہویا ہے، کتے دولت تے نشے اندر مست ہو کے پھردا ہے، کتے انہوں اپنی جوانی تے مان، اپنے قوت بازوان تے بڑا اسنو یقین ہے، اے دے کول انفرادی قوت ہے تے تد بھی لوکاں تے ظلم کردہ پھردا ہے۔ یعنی کہ رب العالمین نے فرمایا او ظالموں، اے نہ تسی ہرگز گمان کرے آجے کہ جو تسی ظلم کرن دے ہو انہا ساریا ظلمہ تو میرا مالک واقف نہیں۔ ہاں ہاں اللہ رب العالمین تے سینیاں دے چھپے پید جاند ہے، لیکن تو زمین دے سینے اتے رہ کے ظلم کرے تے پھر کمیں مینوں کو ویکھن والا نہیں تے مینوں کو جانن والا تے پہچانن والا نہیں۔ آئیے ہن ذرا اللہ دے قرآن دے الفاظ تے ذرا غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پڑھ لو پیار نال صلی اللہ علیہ وسلم۔ او بندہ لانتی ہے جدو نبی پاک دا نام نامی اس میں گرامی آئے تے او صلی اللہ علیہ وسلم یعنی کہ درود پاک نہ پڑھے، او بندہ نبی پاک دا نام سن کے درود پڑھن دی اندر سستی کر جاندہ ہے، یا جان کے نہیں پڑھدا، یا ویسے بے متوجگی نال بیٹھا رہندا، سمجھ لو وہ بندہ پکا لانتی ہے۔ اللہ سانو ساریاں نو لانتی نہیں بلکہ رحمتی بنا دے وے۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دے نے، وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ مُهْطِعِينَ مُقْنِعِينَ رُؤُوسِهِمْ لَا يَرْتَدُّ إِلَيْهِمْ طَرْفُهُمْ وَأَفْئِدَتُهُمْ هَوَاءٌ۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اے ظالموں ہرگز تسی اللہ نو غافل گمان نہ پایا جے، جیڑا تسی ظلم کر دیو لوگاں دے اتے اپنے ظلم و ستماں دے پہاڑ توڑ دیو، اے نہ سمجھیا جے کہ سانو کوئی ویکھن والا نہیں، بلکہ رب العالمین ظالمان دے ہر ایک ظلم تو واقف ہے۔ جے کوئی اپنے ہاتھ نال کسے تے ظلم کر دائے تے میرا مالک تد بھی ویندا ہے پیا، جے اپنی زبان نال کوئی کسے تے ظلم زیادتی کر دے تے مالک میرا او بھی ویندا ہے پیا، جے کسے دی جوان بیٹی تے تہمت لاویں او دے گھر بیٹھی دیاں عزتاں اچھالیں تے رب العالمین اے بھی ویندا ہے پیا، جے کسے دی اولاد نو ناجائز طریقے استعمال کریں گا تے مالک پھر بھی ویندا ہے۔ مالک ہر ٹائم تیرے تے نظران لا کے بیٹھا ہے، مالک ہر ظالم دے ظلم تو واقف ہے۔ اللہ نو ہرگز غافل گمان نہ سمجھیا کرو کہ اسی جو کرنے ہوں بے رب العالمین انہا ساریاں ظلمان تو بے خبر ہے۔ وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ
بلکہ رب العالمین اینا ظالمانو مولت دیتے ہوئے وے اینا نو ٹل دیتی ہے میرے رب العالمین نے کدوں تلک جدو اینا دیاں اکھاں پتھرا جان گیاں آنکھ کھلی ہے تے کھلی رہ جائے گی یعنی کہ اینا دی موت تک اللہ نے اینا نو ٹائم دیتا ہے اللہ نے اینا ظالمان دیاں رسیاں نو ٹلیاں چھڑے ہیں اینا دیاں واگاں نو اللہ نے ٹلیاں ہی کر چھڑے ہیں پھر ایک وقت آئے گا میرا مالک اینا دیاں واگاں کس لوے گا اینا نو زوردار موت دا چٹکا دے کے تے اپنے کول بلا لوے گا یعنی کہ ایک تے اے ظالم دولت دی وجہ تو کسے تے ظلم کردہ یا انفرادی طاقت دے حبل بوتے تے کسے تے ظلم کردہ یعنی کہ اپنی چدرا دے حوالے نال کسے تے ظلم کردہ اور آئیے ذرا میں ایک اور ظالم دی نکاب کو شائی کرا اللہ دا قرآن اعلان فرما رہے ہے ایوی بندہ ظالم ہے اللہ فرمان دینے وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اور لاکھ وار اپنی جان قربان کردہ جاواں اللہ دے قرآن نے ایک ایک مسئلہ سمجھا دیتا ہے کوئی گال چھپی تے لوکی نہیں رہن دیتی اللہ دا قرآن اندہ وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَىٰ فِي خَرَابِهَا او دے نالوں ود کے کیڑا ظالم ہو سکدا ہے جڑا لوکاں نو اللہ دیاں مسجداں تو روک دائے آوی ظالم ہے انہیں جناب تختی لکھ کے لا دیتی ہے بار اے مسجد دیوبند دیئے ایتھے بریلوی نماز نہیں پڑھ سکتا اے مسجد بریلوی دیئے ایتھے اہل حدیث نماز نہیں پڑھ سکتا اے مسجد اہل حدیث دیئے ایتھے دوسرا تیسرا نماز نہیں پڑھ سکتا یعنی کہ لوگانوں مسجداں تو روک دے اے نہیں کہ ڈانگ پھڑ کے بوئے تے بہ جاندہ ہے کہ لے بھی جڑا مسجد آیا میں لاتی پن چھڑنی ہے اس وجہ تو نہیں بلکہ اپنا اینا ظالمہ دا طریقہ کار جناب تختی تے لے کے لایا ایتے فلاں بندہ آوے تے نماز پڑھ سکتا ہے ایتے حنفی پڑھ سکتا ہے ایتے مقلد پڑھ سکتا ہے تے غیر مقلد نہیں پڑھ سکتا ہن تک تے اجے ہن بڑی اویرنس ہو گئی ہے کہ بڑیاں جگہ ایسیاں نے کہ جتھے ستایا جاندہ ہے پریشان کیتا جاندہ ہے لے تو رفل یدین کر کے نماز پڑھی ہے لہذا تو وابی ہے تے تو ہن مسجد تو ہو کے جا تو ساڑی مسجد پلیت کر چھڑی ہے تو ساڑی مسجد نپاک کر چھڑی ہے انہوں ظالم نو کو پچھن والا نہیں انہوں کو دسن والا نہیں کہ اے اللہ دے کر اللہ دے نے اے تیری چدرات ہے تیری چدرات دا تقاضا نہیں ہونا چاہیے دا اے مسجدہ اللہ دیاں میں اے کسے دا ڈیرہ نہیں تے کسے دا آفس نہیں تے کسے دی چدرادہ شکاٹ نہیں بلکہ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرمان دینے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ ایک بارہ پھر پڑھ لو وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا وَأَنَّهُ لَمَّا قَامَ عَبْدُ اللَّهِ رب العالمین نے اے مساجد اپنے قرآن اندر دسیا کہ مسجداں تے میریاں نے اے تے سارے دیاں سانجیاں نے اے مسجداں تے اللہ دا کارے اے تے جو مرضی آوے جمیں مرضی آوے اے سارے دیاں سانجیاں نے جدوں پروردگار سارے دی ذات سانجیے تے پھر میرے رب دے گھر بھی سارے واسطے سانجے نے پروردگار جدو سارے دی سانجی ہے کافران دا بھی رب ہے مشرکان دا بھی رب ہے مومنین دا بھی رب ہے جدو سارے دا رب ایک ہوئی ہے تے جدو ساری اولاد دا باپ ایک ہندہ
تے پھر ساری اولاد دا گھر بھی اوہی گھر ہوندا ہے جڑا اولاد دے باپ دا گھر ہوندا ہے۔ رب العالمین ساریاں دا رب ہے تے جڑا رب دا گھر ہووے او ساریاں واسطے سانجا ہوندا ہے۔ بحیثیت مسلمان پروانیوں قرآن دیو اے وی ظالم ہے جڑا لوگاں نو اللہ دیاں مسجداں تو روک دے۔ اس مسجد وچ نہ جائیں کیوں؟ اوتھے تے جناب دن رات قرآن حدیث بیان کر دے ہمیں تے تھاڑی کتے چنگیر چ لات نہ وجہ کتے ساڑی دیکھ تے لات نہ وجہ ویکھی ادھر جا کے کتے اونا دی بینی نہ بہ جائیں اوتھے جائیں گا تے او لوگ تے بڑے وڈے نبی دے بے ادب تے گستاخ نے مینوں رب ذوالجلال دی قسم ہے اس کائنات دے سینے دے اوپر آسمان دے نیلے چھت تلے اگر نبی دا با ادب اہل حدیث نہیں تے پھر کائنات دی اندر نبی دا ادب کر دے کوئی نہیں۔ تسی بولیا جنا ہیں تسی سارے ایمیں بیٹھے ہو جی میں دم کران آئے ہو بھی جو کچھ ہونا مینوں ہونا گل حق دی ہوئے تے او دا ساتھ دینا چاہیے کہ نہیں کہ اس کائنات دی اوپر اگر نبی دا مؤدب اہل حدیث نہیں تے پھر اللہ دی قسم کائنات دی اس دھرتی دی اوپر کوئی بھی نبی دا مؤدب نہیں۔ پچھلا جمعہ تسا الحمدللہ پڑھیا ہے اس فقیر دے پیچھے میں جمعہ پڑھایا چہرہ مصطفیٰ تے سبحان اللہ تے جمعے جو ثابت کیتا ہے قرآن و حدیث دے دلائل نال کہ میرے نبی ورگا رب نے بنایا بھی کوئی نہیں بنانا بھی کوئی نہیں تے قیامت تک آنا بھی کوئی نہیں۔ تے جس بندے دا اے عقیدہ ہوئے مینوں ایمان نال دسو او بندہ نبی دا بے ادب ہو سکدا گستاخ ہو سکدا نہیں ہو سکدا۔ میں بات تیری کر رہا بات دور نہ نکل جائے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے اللہ فرمان دینے وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَى فِي خَرَابِهَا۔ اللہ دے کراں دے سکون ظالم برباد کر دیندے نے او دے نالوں ود کے کیڑا ظالم ہے جڑا اللہ دے چنگے پلے وس دے کراں نو اجاڑ بنا دیندا ہے۔ کرسی پہ ڈا کے بیٹھا ہے تے اے ہن جناب بڑا اپنے آپ تو پر ہے ایویں ہی آواز آ رہے موڑیوں تھکاں سٹ دا ہے اور تینوں میں کیا تو ادھر نہیں کھلونا تے ادھر کیوں کھلوتا ہے ہاں تو پکھا کیوں چلا چھڑے ہے تو ٹوٹی بہتی کھول کے تے پانی ضائع کرن دے ہے۔ اے سارے دے سارے ظالم نے جڑے لوکاں نو اللہ دیاں مسجداں تو روک دے نے اے آن کے جناب مسجد دی اندر تے آج دی ساری ہونی چاہیے مسجد دی اندر تے رب تے اللہ اللہ تے دل نرم ہونا چاہیے۔ ہاں وہی تو مسجد چ آیا تے تینوں آن دے آداب دا ہی نہیں پتا تو اچھی کھنگیا کیوں ہے تو اچھی سا کیوں لے ہے تیری جرت کیویں ہوئی ہے یعنی کہ کسے نہ کسے حوالے نال پریشان کر دینے اے لوکاں نو اللہ دیاں مسجداں تو روک دینے تے کوئی آندا تو ہاتھ سینے تے کیوں بننے نے ناف تے بن تینوں پتہ نہیں ہے مسجد حنفیاں دیئے تینوں پتہ نہیں ہے مسجد اہل حدیثاں دیئے تو ہاتھ زیر ناف بننے نے او نماز پڑھ کے آندا ہے جی اپنے پیو دا ہویا تے اگاں تو مسیتے وڑدا میں مسیتے نہیں بڑھاں گا یعنی کہ اس ظالم نے بھی اس مسجد والے تو نمازی نو نویں آئے نو پریشان کیتا ہے اور مسجد تو روک دیتا ہے تے جے کوئی بندہ بھولیا چکا مسجد چ آ ہی گیا او دا دل نرم ہو ہی گیا تے پھر سارے دے سارے نمازی سلام پھیر کے او دے وال انج ویندے نے کہ جمیں کوئی مخلوق ہی ہو رہے ساڑھی مسیطے پتہ نہیں کوئی جانور واڑا آیا یا ساڑھی مسجد دے اندر کوئی ایسی کوئی نوی جدید ترین چیز آ گئی ہے سارے ہوتے وال پٹر ویندے نے تو وہ بھی نماز پڑھ کے دل چاندہ ہے لے ہن ممی ہویا نا کہ تھان دا تے ممی گا تو مسجد دا روک نہیں کراں گا جی اج آئی گیا اج سارے مہنوں با ویندے نے یعنی کہ کسے نہ کسے حوالے دے نال لوکاں نو اللہ دی مسجد تو روکیا جاندا ہے لیکن او بد نصیب اللہ دیاں مسجداں دا سکون برباد کر دینے
ان یذکر فی حسمہ وصافی خرابها ایتھے اللہ دے نام دا ذکر کیتا جاندا ہے تے او اے دے وچ خرابی پاندے نے مسجد تے اللہ واسطے بنائی جاندی ہے نا اللہ دی رضا حاصل کرنے واسطے بنائی جاندی ہے تے جے مسجد اللہ دی بنا کے انہاں مسجداں دے اندر جے غیر اللہ نو پکارنا ہے تے ظالماں تم مر کیوں نہیں گیا جے مسجد اللہ واسطے بنائی ہے تے اے دے اندر اللہ دے نام دا ذکر کیتا جانا چاہیے تم مسجد تے بنائی اللہ واسطے لیکن ایتھے مسجد وچ اللہ نو چھڑ کے تے تو غیر دی پوجا شروع کر دیتی اللہ دی پوجا چھڑ کے تو بزرگانو مسجد چواڑ کے پوجنا شروع کر دیتا تو اللہ نو چھڑ کے تے غیر اللہ نو پکارنا شروع کر دیتا تے قرآن نے کی کیا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا وَأَنَّهُ لَمَّا قَامَ عَبْدُ اللَّهِ لَا يَكُونُ عَلَيْهِ لِبَدًا لا اشرکو اللہ نے ایتھے بھی شرک دی نفی فرما دیتی ہے فرمایا مسجدہ میریاں نے ایتھے مینوں ہی پکاریا جائے گا میری ذات نال کسے ہور نو پکاریا جائے گا میری ذات نال کسے ہور نو نہیں پکاریا جائے گا آئیے ہن ذرا ایک ہور طرح دا ظالم قرآن نے او دا نقشہ بھی کھینچیا اللہ فرماندے نے جدے سامنے اینے دلائل رکھے جان جدے سامنے آیات بینات رکھیاں جان اور جدے سامنے آمینہ دے لال دی حدیث رکھی جائے قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائیاں جان تے پھر کی کردہ وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ ذُكِّرَ بِآيَاتِ رَبِّهِ ثُمَّ أَعْرَضَ عَنْهَا إِنَّا مِنَ الْمُجْرِمِينَ مُنْتَقِمُونَ اونا دے سامنے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے اونا نو سمجھایا جاندہ قرآن پڑھ پڑھ کے اے ظالم قرآن سندہ تے قرآن تو اراز کر لیندہ ہے منہ پھیر لیندہ ہے ہاں ہاں ٹھیک ہوئے گا قرآن ہوئے گی اللہ تے ادھر رسول دی بات لیکن ممی کوئی اڈا غلط نہیں اور ممی تے مسلمانیاں نا جڑا رب تو اڈا اوہی رب میرا ہے میرے کیڑا خلاف اللہ دے قرآن دی آیت کو آگئی ہے ایدم مکی علیہ دے خلاف کوئی ہوئے گی یا کسی ہور موضوع تے فٹ ہوندی ہوئے گی مولی صاحب نے چوکے تھے لے آکے فٹ کر چھڑی ہے اور جا 21واں پارے تے سورت دا نام سورہ الف لام میم سجدہ ہے اور سورت دا رکوع دوسرا اللہ دے قرآن نے خوب وضاحتہ فرما دیتیاں نے اللہ فرمان دینے وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ ذُكِّرَ بِآيَاتِ رَبِّهِ جدو انہاں سامنے رب دے قرآن دی تلاوت کیتی جاندی ہے آیتاں پڑھ پڑھ کے سنائیاں جاندیاں تے کی کردہ ثُمَّ أَعْرَضَهُمْ پھر اے دے تو اراز کردائے وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ ایک او ظالم ہے جڑا لوکانو اللہ دیاں مسجداں تو روک دائے ایک اے ظالم ہے وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ ذُكِّرَ بِآيَاتِ رَبِّهِ ثُمَّ أَعْرَضَ اے جناب قرآن سندہ تے قرآن تو اراز کردہ منہ پھیر لے پاسا دے کے لنگ جاندہ ہے اے دے نالوں میں ود کے ظالم کوئی نہیں ہو سکتا نمبر 1 اپنی دولت دی وجہ تو کسے دے ظلم کردہ اے بھی ظالم ہے ناجائز کسے دے پلاٹ تے قبضہ کر لینا بھی ظلم ہے کسے دی زمین قبضے چ کر لینا بھی ظلم ہے پتیجے اجے چھوٹے نے باپ فوت ہو گیا
جن چیر نو اینا جوان ہونا اس تو پہلا ہی پتر دھرتی تے دکاناں اپنے نام لوا لیندا ہے اے یتیم کال نو جوان ہوندے نے تے در در دے تکے کھان والے ہو جاندے نے اینا یتیماں تے ظلم کرنا بھی ظلم ہے کسے دا مال نجائز طریقے ہڑپ کرنا بھی ظلم ہے کسے دی عزت حملہ کرنا بھی ظلم ہے لوکانو اللہ دیاں مسجداں تو روکنا بھی ظلم ہے اور جیدے سامنے اللہ دے قرآن دیاں آیتاں پڑھیاں جان او دے نالو ود کے کائنات وچ ظالم ہور کیڑا ہو سکتا ہے جدو قرآن سندا تے قرآن تو منہ پھیر لیندا ہے آؤ نہ ذرا ایک ہور ظالم دی پہچان کر لو اے جناب حکیم لقمان نے تے اپنے بیٹے نو سامنے بیٹھایا اور ویکھو سیانہ بندہ اوہی ہوندا ہے جنوں اپنی اولاد دے عقیدے دی فکر ہووے اولاد دے عقیدے دی فکر کریا کرو اے حکیم لقمان سیانہ بندہ ہے تے اللہ نے سیانے بندے دا تذکرہ اپنے قرآن اندر کر دیتا ہے بلکہ تذکرہ ہی نہیں اینا دے نام تے اللہ نے اپنے قرآن وچ سورہ لقمان پا چھڑی ہے تے آندے کی نے اے میرے بیٹے گل سن لے لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم میرے پترا میں تینوں پتے دی گل دس جاواں اپنے رب دی ذات نال شرک نہ کری بے شک شرک یقیناً بہت بڑا ظلم ہے اور جڑا رب دی ذات نال کسے نو شریک بناندا ہے او بھی ظالم ہے تے اپنیاں جاناں تے ظلم کردا تے میرے رب نو شرک وارا نہیں جے کھاندا پروانیوں قرآن دے آئیے ذرا غور کیجئے قرآن دا ایک اور مقام اللہ فرمان دینے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اے سونیا محبوبہ اساں تواڈے ول وی اپنی وحی نازل کیتی ہے تے تواڈے تو پہلے آن والے نبیاں ول وی اسی اپنی وحی کردے رہے ہاں سونیا ساڈی ذات نال شرک نہ کریا جے کون کہہ رہا ہے کنوں کہہ رہا ہے اللہ میرے نبی نو مخاطب ہو کے فرما رہے نے سونیا اساں پہلیاں نو بھی سمجھا دیتا ہے تے توانوں بھی متنبع کر دیتا ہے ساڈی ذات نال شرک کرنا سارے بولو شرک کر اور تسی بھی اللہ دے گھر وچ بیٹھ کے وعدہ کر لو اج دے بعد رب دی ذات نال شرک کرنا سارے بولو رب دی ذات نال شرک نہیں کرنا سونیا اگر تسی ساڈی ذات نال شرک کرو گے اسی نبیاں دی صف وچوں کڈ دیاں گے اے سورہ مومن تے سپارے دا نام فمن اسلم ہے اللہ نے اپنے قرآن دے اندر اپنے نبی نو بھی متنبع فرمایا سونیا ساڈی ذات نال شرک نہ کرے اجے اسی نبیاں دی لسٹ وچوں کڈ کے تے گھاٹا پان والیاں میں شامل کر دے مانگے اور جتے اللہ اپنے نبی نو اینی اوکھی گل سمجھا رہے ہیں جتے اللہ اپنے نبی نو اس بات تو آگاہ فرما رہے ہیں پھر تسی میں کس بات دی مولیاں پتہ لگیا اللہ نو شرک وارا کھاندا شرک پاویں نبی دا صحابی کرے پاویں کوئی نبی کرے نہ نبی دے صحابی نو شرک معاف ہے نہ کسے نبی نو شرک معاف ہے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ
سونیا نبیاں میں شیب ابی طالب دیاں گھاٹیاں وچ قید کروایا بڑا اوکھا جہاد کیتا سونیا کتے تیرے دندان نبوت شہید کیتے سونیا کتے تیرے سر پاک وچ کوڑا پایا کتے تیریاں قربانیاں بیٹیاں نو طلاقاں ہویاں سونیا کتے 40 کلومیٹر دا لمبا پینڈا تو جناب چل کے وادی طائف اندر گیا تے جاگ جاگ کے رات میری عبادتاں کرے سونیا پیراں تے ورم پہ جان میں سونیا نبیہ ساریاں دیاں ساریاں عبادتاں ضائع کر دیاں گا جے میری ذات نال شرک کرے گا رب دے نبی نو بھی شرک تو معافی نہیں پروانے و قرآن دیو بات دور نہ نکل جاوے اے بھی تے ظلم ہے کہ اللہ دی ذات نہ شرک کرنا دعا کریا کرو اللہ شرک جیسی گندی لعنتوں بچا کے رکھے پروانے و قرآن دیو آئیے ذرا غور کیجئے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اللہ دے درمیان تے مظلوم بندے دے درمیان کوئی فاصلہ ہی کوئی نہیں ادھروں مظلوم بد دعا کر دیندا ہے اللہ اے دی دعا نو شرف قبولیت عطا فرما دیندے نے بلکہ 3 بندے ایسے نے کہ جنہاں دی دعا اللہ کدے رد نہیں جے کردا پروانے و قرآن دیو ایک مسافر بندہ سفر وچ جاندا ہووے تے رب دے نال مٹھیاں گلاں کر کے رب کولوں کوئی منگ لوے مسافر دی اللہ دعا رد نہیں جے کردا تے نمبر 2 ماپے اپنی اولاد دے حق وچ یا اولاد اپنے ماپیاں دے حق وچ کوئی بھی دعا کرن اللہ فوراً قبول فرما لیندا ہے تے نمبر 3 میرے پاک نبی نے فرمایا میرے آقا فرماندے نے جس بندے تے ظلم کیتا جاوے جب تک او اپنا بدلہ نہ لے لوے او دے ظلم دا مداوا نہ ہو سکے نبی پاک نے فرمایا اے چوک لیندا ہاتھ مظلوم بندہ اللہ اس مظلوم بندے دی دعا نو خالی موڑدا ہی نہیں ظلم کسے تے سوچ کے کریا کر اور میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جس کسے بندے نے نجائز طریقے کسے دی ایک بلش دے زمین تے قبضہ کیتا آمینہ دے لال نے فرمایا اللہ 7 زمینہ دے توق بنا کے اس ظالم بدبخت دے گلے وچ پا دیں گے اور 7 زمینہ دا توق اے برداشت کیویں کرے گا آج اللہ کو لو معافی مانگ لے جے کسے دی نجائز زمین تے قبضہ کر بیٹھے تے انہوں کو لو معافی مانگ کے زمین واپس کر دے جے کسے دا مال کھا بیٹھے آج موقع ساتھ چل دائے بیا انہوں مال واپس کر کے روپیہ پیسہ واپس کر کے تے معذرت خواہ ہو جا کل اللہ دے دربار میں تیرے کو لو مال نہیں دیتا جانا تے اس وقت تیرے کو لو نہ درم دینار تے نہ روپیہ پیسہ تے نہ پاکستان دی کرنسی ہونی ہے مالک نے تیرے کولوں پوچھ لینا تے جواب کی دے گا اور کسے دے ظلم کرنا کسے دے زیادتی کرنا بہت بڑا گناہ ہے کبیرہ گناہ ہے ساتھیو اللہ دے نال جو کوئی بندہ گناہ کرے اللہ دی نافرمانی کرے مالک ایک وقت ہو سکتا ہے اللہ معاف کر چھڑے تے جے کسے دا دل دکھانا ہے سمجھ لے جب تک او نہیں معاف کرے گا اس بندے نو اللہ بھی معاف نہیں کرے گا سوچ کے کسے دا دل دکھایا کرو سوچ کے اپنی زبان نو ہلایا کرو سوچ کے اپنی زبان دے نال کسے نو ایذا پہنچایا کرو سوچ لیا کرو ظلم کرن تو پہلا کہ جدے تے ظلم کر رہے ہیں تے جے انہیں اپنے رب دے دربار وچ استغاثہ دائر کر دیتا تے اے دا استغاثہ رب نے فوراً قبول کر لینا ہے تے قرآن دے قریب آؤ قرآن دے نال پیار کرو تے جدوں قرآن سنو ٹھنڈے دل نال سنو قرآن جے کوئی فیصلہ کر دے وے پامے شخصیت دے موافق ہوئے پامے منافی ہوئے انہوں ہاس کے قبول کر لو تے پھر کامیابی ہے تے جے قرآن دے
اتے سن کے یقین نہ کرو، عمل نہ کرو، ایسا بندہ ظالم ہے۔ پھر میں تائیوں کہنا اے آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ کر لینا۔ اے آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ کر لینا۔ آ لگ جا نبی دے آکھے، اے آ لگ جا نبی دے آکھے، رب دے گا جنت آپے۔ اے نہ کر تو ظلم تے پاپے، اے نہ کر تو ظلم تے پاپے۔ ایتھے بیٹھ صدا نہیں ہو رہنا، آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ کر لینا۔ کر نبی دی قبول غلامی، کر نبی دی قبول غلامی، تینوں حوراں وی دین سلامی، پالا سنت والا گینا۔ آمن لے من لے، آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ کر لینا۔ آ لگ جا نبی دے آکھے، آ لگ جا نبی دے آکھے، رب دے کا جنت آپے۔ نہ کر تو ظلم تے پاپے، ایتھے بیٹھ صدا نہیں ہو رہنا، آمن لے قرآن دا کہنا۔ سمجھ آ گئی نا ہن؟ یعنی کہ قرآن دا کہنا مان لے تے ظلم نہ کر کسے تے، اپنی جان تے ظلم نہ کر تے کسے تے بھی ظلم نہ کر، تے ایدی اندر ہی تیری میری کامیابی ہے۔ آئیے ہن ذرا غور فرمانا، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا حضرت معاذ رضی اللہ تعالی عنہ ہونونا نبی علیہ السلام نے اپنا گورنر بنا کے کوفے دی سرزمین وال نبی علیہ السلام نے بھیجیا، تے نال میرے آقا علیہ السلام جا رہے نے، حضرت معاذ بھی نال نال جا رہے نے، بلکہ حدیث پاک اندر آندا ہے معاذ سواری تے بیٹھے نے تے آمینہ دے لال سواری دی مہار پھڑ کے جا رہے نے۔ واہ نبی دے پروانے ہو، میں تواڈیاں عظمتاں تو صدقے جاواں تے قربان جاواں، تساں نبی دے لڑ لا دیتا اپنے آپنو، اللہ نے پھر تواڈیاں زندگیاں میرے مصطفیٰ دیاں زندگیاں دے نال ملا کے تواڈا شان تے مقام اجاگر فرمایا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام جا رہے ہیں، حضرت معاذ سواری تے سوار نے، تے نال میرے آقا علیہ السلام معاذ نو وصیتاں فرما رہے ہیں۔ میرے آقا فرماندے نے معاذ یار ٹر چلے ہیں تے شاید ہن دوبارہ تیری میری ملاقات نہ ہو سکے، ہو سکتا ہے کہ معاذ تینوں ہن میری قبر تے آنا نصیب ہوئے۔ تے نال میرے آقا علیہ السلام دی زبان نبوت تو نکلن والا ارشاد، وَأَنْ مَعَاذِ بْنِ جَبَلٍ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ بُعِثْتُ سَمِيعَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللہ علیہ وسلم۔ اے میرے معاذ تو ٹر چلے ہیں تے جا کے اس قوم وال کوفے والے وال اللہ دا پیغام رکھی۔ فقال اننی قوم من اہلی کا، اس قوم دے سامنے جا کے اے میرا پیغام رکھی، پیغام کیے اے میری قوم والے ہو، لا تشرک باللہ، اللہ دی ذات نال شرک نہیں کرنا، تے وطا کی دعوت المظلوم، اے معاذ تیرے واسطے نصیحت دے وے کہ تو مظلوم دی بد دعا کولو بچدا رہویں۔ تے نال میرے آقا فرماندے نے جدوں اللہ دی توحید دا اقرار کر لین معاذ اگلی گل بھی سمجھا دیویں، انہاں تے اللہ نے 5 وار دی نماز فرض کیتی ہے، ایک دن دے اندر صبح شام دے اندر او 5 مرتبہ نماز ادا کرن، تے جے اے وی گل مان لین تے پھر زکات دی دعوت دیویں، تے جے اے وی گل مان لین تے سونیاں پھر سمجھا دیں
کہ جنوں اللہ نے مال دیتا ہے او دے تے زندگی دے اندر ایک مرتبہ اللہ نے حج نو فرض فرما دیتا ہے۔ اے میرے معاذ، اے جا کے میرا پیغام کوفے والیاں نو دیں تے حضرت معاذ نو جڑے وصیت میرے نبی نے سب تو خاص فرمائی ہے اپنی ذات واسطے، فرمایا معاذ گل سن لے، مظلوم دی بد دعا کولوں بچدا رہیں۔ تے حضرت معاذ کوفے دی سرزمین تے چلے گئے، اپنا کم بڑے احسن انداز دے نال سر انجام دے رہے ہیں، اور ایک مرتبہ پیچھو جائزہ لین واسطے کوئی نبی دا صحابی گیا ہے، میں جا کے ویکھاں تے صحیح کوفے دے حالات کس طرح دے نے اور حضرت معاذ کس طرح دا کم کر رہے ہیں۔ اے جناب مگروں آندے نے، ان آن کے حالات دا جائزہ لیا، لوگاں ساتھیاں نال ملاقات کیتی، تے ایک کوفی اٹھ کے کہن لگا بھی گل سن لے، معاذ جیڑا ہے اے دے وجہ 3 خامیاں بہت بڑیاں نے، لہذا او سانو منظور نہیں تے ساڈے حاکم واسطے اے گل ٹھیک نہیں۔ کی خامیاں نے؟ جدوں جہاد دی واری آندی ہے لوکاں نو اگے لا دیندے نے تے آپ جہاد واسطے نہیں نکل دے، تے جدوں مال غنیمت آندا ہے اپنے آنو بہتا نواز دینے، غیر نو شائی کوئی نہیں دیندے، تے آخری بات جدوں کوئی فیصلہ کر دینے تے فیصلے وچ ڈنڈی مار دینے، استغفر اللہ العیاذ باللہ۔ ہووے نبی دا صحابی تے فیصلے وچ ڈنڈی مارے، ہووے نبی دا صحابی تے آپ جہاد تے نہ جائے، لوگاں نو ترغیب دلائے، ہوئے نبی دا صحابی تے مال ونڈن دے اندر بے انصافی کرے، توبہ اللہ میری توبہ۔ انہیں جناب اے سارے دا سارا معاملہ پیچھے آن والے قاصد نو سامنے کر کے رکھ دیتا، الزام لایا، حالانکہ میرے نبی دے صحابہ میرے نبی دے تربیت یافتہ نے، میرے نبی دے صحابہ میرے نبی دے تربیت یافتہ نے، تے جڑی تربیت آمینہ دے لال نے فرمائی ہے، جڑا بندہ او دیتے شک کرے پکا بے ایمان ہے۔ نبی دے صحابہ دی تربیت آمینہ دے لال نے فرمائی ہے، تے جدو تربیت کرن والا آمینہ دا لال ہوئے، میرا نبی بھی غلطی نہیں کردا، تے جدی تربیت کی دی جائے او بندہ بھی غلطی نہیں کردا۔ ان ظالم نے میرے معاذ دے خلاف جناب ایک گلاں کیتیاں، تے حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نو جدو پتا چلیا نا، آن کے پوچھن والے پوچھیا بھی تواڈے خلاف اے گلاں سنن اندر آئیاں نے، تسی کی کہنا چاہندے ہو؟ آندے نے جتھوں تک انہاں تیناں چیزاں دا تعلق ہے، اللہ دی قسم انہاں تیناں چیزاں دا میرے نال دور دور بھی کوئی تعلق نہیں، تے لہذا میں مظلوم ہاں، انہیں میرے ذات تے کیچڑ اچھالیا، بہتان بازی کیتی ہے، میں پہلا عرض کیتی ہے کسے دی ذات تے الزام لانا بھی ظلم ہے، تے حضرت معاذ نے اپنے ہاتھ چوک لے تے عرشاں والے آ ربا جن نے میرے تے الزام لائے نے، اس بندے نو فکر فقر اندر مبتلا فرما دے۔ حضرت معاذ نے بد دعا کیتی ہے، عرشاں والے آ اے دی عمر نو لمبا کر دے، تے مالکا اینو دنیا تے ذلیل و برباد تے ذلیل و خوار کر دے۔ تے پھر کی ہویا؟ حضرت معاذ مظلوم نے تے اللہ دے عرش دے درمیان تے مظلوم بندے دی بد دعا دے درمیان پردہ ہی کوئی نہیں۔ حضرت معاذ نے جڑی بد دعا کیتی ہے اللہ نے ایک ایک کر کے قبول فرما لئیے۔ کچھ عرصہ گزریا، وقت بیتیا، صحابہ آندے نے اس بندے دی عمر اینی لمبی ہوئی تے اے فکر و فاقے اندر مبتلا ہو گیا، اینی لمبی عمر ہو گئی کہ ایدیاں اکھاں دا گوشت لٹک لٹک کے ایدیاں اکھاں تے آ گئے، اینو نظر بھی نہیں آندا، اگوں
گوشت ہٹا کے ماس ہٹا کے تے ویندا ہے تے چوکو چرستیاں اندر بیندا تے لوگاں دیاں جوان بچیاں گزردیاں نے تے انہاں دے نال چھیڑ چھاڑ کردا سی انہاں نو جناب چھیڑ چھاڑ کر کے مزاق تے استہزاء کردا تے اے جواناں بچیاں اپنے پیر وچوں جتیاں لا کے تے ظالم دے منہ تے مار دیاں تے کسے پوچھیا بد نصیبا تیرا اے حال کیوں ہو گیا کیوں اتنی ضلالت دی زندگی گزار رہے ہیں کہنے لگا یار جے سچ پوچھنا تے نبی دے صحابی معاذ دی بد دعا نے میرا بیڑا غرق کر دیتا ہے نبی دے صحابی دی بد دعا نے میرا بیڑا غرق کر دیتا ہے بچیا کرو بد دعا کرو کسے دی بد دعا نہ لیا کرو مظلوم دی بد دعا کرو بچو تے ظلم تے زیادتی نہ کریا کرو کسے دے جے مال اللہ نے دیتا ہے تے وہ تیرے واسطے وے تو کڑا محلے نو کھلا کے سونا ہے یا تیرے غریب کڑا ریایا پلنڈے آنے یا تو کڑا شام نو لوگاں دے کار پکے پکائے کھانے پہ جنہ کھانا تو اپنے اپنی ہے تے او دا نشہ تو لوگاں تے وہ تارنا ہے تو سودی کاروبار والا ہے تو جناب رشوت خور ہے تو حرام خور تیرے کول حرام دی کمائی دا جناب انوا کوئی جناب او دا ادراک ہی نہیں تو سامنے تے لوگاں تے ظلم کرنا ہے تیرے کول کی گارنٹی ہے کنے تینو ظلم کرن دا سرٹیفکیٹ عطا کیتا کہ لوگاں تے ظلم کرتے نو کوئی پوچھن دسن والا نہیں ہوئے گا لوگاں تے ظلم کریں گا اللہ تیرے ظلم تو بے خبر نہیں بلکہ میرا مالک باخبر ہے پروانیوں قرآن دیو ہاتھ نال بھی کسے دے زیادتی نہ کرو نہ زبان نال کسے دی عزت نو اچھالو نہ ہی کسے دی بہو بیٹی دے الزام لاؤ الزام لانا بھی ظلم ہے مال کھا لینا بھی ظلم ہے کسے دی زمین تے قبضہ کر لینا بھی ظلم ہے کسے دی دکان اپنے نام کروا لینا بھی ظلم ہے تے کسے نو حناک قتل کر دینا بھی ظلم ہے کسے دا ہاتھ تے جناب توڑ دینا پیر توڑ دینا بازو توڑ دینا بھی ظلم ہے تے رب العالمین نے نہ سارے ظالمان نو ٹل دے کے رکھی ہے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ میرے مالک نے نہ ظالمانو مولت دے رکھی ہے ٹھل دے رکھی ہے کدوں تک جدوں تک اینا دیاں اکھاں نہیں پتھرا جاندیاں اینا دی موت تک اللہ نے اینا نو ٹائم دے دیتا ہے تے اے نہیں اللہ نے تینو مولت دے چھڑی ہے تیریاں واگاں ٹھلیاں کر دیتیاں نے تے رب تیرے تو بے خبر ہو گیا ہے توبہ استغفر اللہ آئیے نظر آخری باتاں کر کے میں اپنی بات نو مکاواں میرے تے تو آڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مدد کریا کرو ظالم دی تے مدد کریا کرو مظلوم دی صحابہ کرام بڑے حیران ہو کے پوچھن لگے سونیا مظلوم دی مدد کرنا تے سمجھ اندر آؤنڈے ہے تے ظالم دی کس طرح مدد کرنی ہے میرے آقا فرمان دینے ظالم نو ظلم کرن تو روکو گے او ظلم کرن تو روک جائے گا تے تواڈی مدد ہو جائے گی ایتھے ظالم ظلم کردہ ہے کول تماشائی بن کے ویندہ ہے ایتھے کوئی ظلم کردہ ہے تے کول کھڑا ہو کے ہسدہ ہے ایتھے کوئی کسے تے ظلم ہو رہے ہے تے انہوں ویڈیو بنان دی پہ گئی ہے اے ویڈیو کلپ بنا کے وائرل کردہ ہے اگر کسے دی بیٹی تے الزام لگ گیا تے پھر بھی ویڈیو بناندہ ہے اگر کوئی ایکسیڈنٹ نہ سامنے مر رہے ہے بجائے اس دے منہ وچ کوئی بندہ پانی پاوے سارے اوپر اپنے موبائل کڑ کے تے تصویرہ بنا رہے ہوندے نے انسانیت مر گئی دم توڑ گئی انسانیت اے ظلم نہیں تے ہور کیے ایک بندہ توڑے سامنے پلک پلک کے مر رہا ہے سسک کے مر رہا ہے تے ظالمہ تو دی موت دا بھی ڈرامہ بنایا تو دی موت دا بھی تماشا بنا لیا تو کسے دے مظلوم دے ظلم نو بھی نشانہ جناب اس نو تماشا بنایا ظالم دے ظلم نو بھی تو جناب تماشا بنایا ہر چیز تیرے سامنے تماشا بن کے رہ گئی ہے حقیقت دے نال ہے اور اپنی عقل دے ناخن
سن لے اللہ دا دربار لگن والا ہے اوتھے سادہ حساب لیا جانا ہے ظالم نو بھی پوچھا جائے گا تے مظلوم نو بھی لے آندا جائے گا تے جڑے اوپر کھڑے ہو کے تماشائی بن دے نے تے ظلم نو روک دے نہیں ظلم ویکھ کے خوش ہوندے نے تے ظلم ویکھ کے کہہ کے لگاندے نے انہاں نو بھی اللہ دے دربار دے اندر پوچھا جائے گا آئیے نہ ذرا غور کیجئے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے دماد حضرت عثمان سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ جدوں ظالم آئے نا باغی شہید کرن واسطے تے میرے عثمان دا پانی پہلے ہی باندے کھانا بھی باندے تے میرے عثمان رب دے قرآن دی تلاوت کر رہے نے رب دے قرآن دی تلاوت کرن ڈے نے اگے قرآن کھلے ہے تے کسے پوچھا عثمان تو انو پیاس نہیں لگ دی بھوک نہیں لگ دی اینا عرصہ ہو گیا ہے تے حضرت عثمان فرمان دے نے جدوں میں نو بھوک لگ دیئے یا میں نو پیاس لگ دیئے میں رب دا قرآن پڑھ کے اپنی بھوک پیاس بجھا لینا ہوں قرآن پڑھ دینے پہ تے ایک ظالم اگے ود ہے میرے عثمان دی داڑھی مبارک تو آن کے پکڑ لیندہ ہے تے چونا مار کے میرے عثمان دی داڑھی تو میرے عثمان نو فوکیانہ جملے بول دے تے حضرت عثمان فرمان دینے آن والے آ میری داڑھی تو پکڑن والے آ کاش آج تیرا باپ زندہ ہندہ تے تینو میں ویندہ تو میری داڑھی تو کمیں پھڑنا ہے ظالمان تیرا باپ تے اس داڑھی دی بڑی قدر کردہ سی تیرا باپ تے نا چٹیاں والا دا بڑا حیاء کردہ سی جدو اینی گل کیتی تے شرمسار ہو کے پیچھے ہو گیا ایک ظالم اگے ود ہے انہیں میرے عثمان تے تلوار دوار کرنا چاہیا حضرت عثمان دی بیوی ماں جی سیدہ نائلہ اور تڑپ کے اگے بڑھ دیاں نے اپنے شوہر نو بچان لگ دیاں نے بی بی دا جتھو تک واس چلے کتے اپنی آنکھاں دے سامنے شوہر دی موت ہوندی ویکھے انہاں نے اپنا بے ساختہ ہاتھ اگے بدایا اس ظالم نے تلوار ماری تے میری ماں جی دیاں 4 انگلاں کٹ کے زمین تے ڈگ پیندیاں نے تے نال انہاں نے میرے عثمان نو شہید کرنا شروع کر دیتا کوئی تلوار مار دا اگے قرآن کھلیا ایک ظالم اگے ود ہے قرآن نو ٹھڈا مار دا تے قرآن 4 بائی تو نیچے گر پیندہ تے میرے عثمان دے چہرے وچ خون دا فوارا نکل دا تے قرآن تے پہ جاندہ ہے اللہ دی قسم ڈس کے والے ہو ایسی وجہ تو تے میں کہا کرنا ہوا کسے دی شہادت دی گواہ کربو بلا دی زمین دے گی کسے دی شہادت دی گواہی جناب مکے تے اوہد دے پہاڑ جناب گواہی دیں گے تے کتے جناب کسے دی شہادت دی گواہی میدان اوہد دے گا کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا واہ حبیب الرحمن یزدانی تیری شہادت حضرت عثمان دی شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا میرے حبیب الرحمن میں شہید کیتا گیا تے اتلی جیب وچ قرآن ہے میرے عثمان میں شہید کیتا گیا تے سامنے قرآن ہے تے جے رب دے قرآن نے شفاعت کر دیتی تے بیڑا پار ہو جانا ہے تے جدی رب دے قرآن نے شکایت لا دیتی او بندہ تہو برباد ہو کے رہ جائے گا پروانیوں قرآن دے ہو تے ماں جی نائلہ دے سامنے آپ دے نامدار شوہر نو شہید کر دیتا جاندہ تے سیدہ نائلہ نے اس طرح اپنیاں کٹیاں انگلاں آسماناں والو اٹھائیاں عرشاں والے ربا جنہ ساڈے تے ظلم کیتا انہاں نو دنیا دی اُتے عبرت دا نشان بنا دے پھر ویکھن والے ویکھیا ایک بندے دے چویرے ہجوم لگ گیا تے او جناب زمین تے لیٹے ہے نہ او دیاں لتاں نے تے نہ او دے بازو نے جویں ایک تکیا ایک تڑ پیا ہوندا اکھاں تو تے کناں تو بولے تے لوگاں نو آوازاں مار مار کے کہہ رہے ہیں او لوگو اللہ دا واسطہ جے میرے قریب آ کے میری گل تے سنو نا
ذرا میرے قریب آؤ تے صحیح میں تانوں دساں میرے نال بنیا کیے اللہ دا واسطہ ہے کوئی میری آہو بکا سن والا ہوئے لوگ جمع نے تے اپنی ہٹ بیتی آپ سنا رہے ہیں کہن لگا جنہ نے حضرت عثمان نو شہید کیتا سی جنہ باغیاں نے میرے عثمان تے ظلم کیتا سی جنہ باغیاں نے میرے عثمان دی بیوی دیاں انگلیاں کٹیاں سن اونا ظالماں وچ میں بھی شامل سا آج میری بد نصیبی تے زلالت میرا مقدر بن گئی ہے در اصل اے سارے دا سارا نتیجہ ماں جی نائلہ دی بد دعا دا نتیجہ ہے ماں جی نائلہ دی بد دعا نے میرا بیڑا غرق کر دیتا ہے اور نہ کریا کرو کسے تے ظلم مظلوم دی بد دعا کولو بچ دے رہو مظلوم دیاں ہاواں کولو بچ دے رہو اجڑا صبر دا آنسو ہوندا اللہ دی قسم اے سات آسمان بھی شاید ہلاک کے رکھ دے وے اجڑے صبر تے گھٹ پی جاندے نے ظلم برداشت کر لیندے میں اے نہ سمجھیا کرو او چپ کر گیا جڑا اے چپ کیتا ہے اے دا ٹھنڈا سا عرش برین تک پہنچ گیا تے جے میرے رب نو غصہ آ گیا تے زمین دے اندر تینو تنسا دے وے ظالمہ ظلم کرن تو باز آ جا ظالمہ کسے تے زیادتی کرن تو باز آ جا کسے دی عزت حملہ کرن تو باز آ جا کسے نو ہاتھ نال تنگ کرن تو باز آ جا اپنی زبان گندی استعمال کرن تو باز آ جا اینا ساریاں چیزاں دا بدلہ اللہ دے دربار وچ تینوں چکتا کرنا پے گا بڑے بڑے ظالم نے لوگاں تے ظلم کرنا کسے نال زیادتی کرنا اے بھی ظلم ہے مسجداں تو روکنا لوکاں نو اللہ دیاں مسجداں تو روکنا بھی ظلم ہے اور قرآن سن کے تے منہ پھیرنا بھی ظلم ہے اللہ دی ذات نہ شرک کرنا بھی ظلم ہے کسے دا مال ناجائز طریقے کھا لینا بھی ظلم ہے بھتیجے چھوٹے نے انہاں دی جائیداد ہڑپ کر جانا بھی ظلم ہے انہاں سارے ظلماں تو باز آ جاؤ اج تسی زندہ ہو اج نبض چل رہی ہے سانس لے رہے ہو کل پھر ویلا ہاتھ نہیں آنا اج جنہ دا مال کھادا جے ٹکا کھادا تے ٹکا واپس کر دیو جے مال بہتا کھادا تے اس حساب نال واپس کر دیو اللہ دی قسم ہے کسے دا نجائز مال کھائیں گا جے کسے دا قرض لے کے نہیں دیں گا تے ظلم ہے قرضہ تے شہید نو بھی معاف نہیں جنہیں اللہ دے راہ وچ اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے قرضہ تے اس بندے نے بھی معاف نہیں تے تو حج کر کے جناب آن کے قرضے دے قرضہ لینا ہے نمازاں بھی پڑھنا تے ظلم بھی کرنا ہے تسبیحاں بھی پھیرنا تے ظلم کرنا ہے لمبے لمبے سجدے بھی کرنا تے لوگاں نو زبان تو جناب اعزاماں بھی پہنچانا ہے نمازاں بھی پڑھنا ہے تہجداں بھی پڑھنا ہے حج بھی کرنا ہے روزے بھی رکھنا تے اپنے آپ نو مسلمان بھی سمجھنا ہے اپنی زبان تو لوگاں نو تنگ کرن تو باز نہیں ہوندا اپنے ہاتھ نہ لوگاں نو تنگ کرن تو باز نہیں ہوندا اور کدھر جان گیاں تیریاں پڑیاں نمازاں اور کدھر جان گے تیرے کیتے حج کتھے جان گے تیرے تسبیح دے من کے کتھے جان گیاں تیریاں لمبیاں لمبیاں راتاں دیاں عبادتاں تینوں اللہ دا واسطہ دے کے کہنا وا جے کسے دا دل دکھایا ہی اج جا کے معافی مانگ لے جے کسے دا مال کھادا ہی اج جا کے واپس کر دے جے کسے دی زمین تے قبضہ کر بیٹھے اج جا کے او دے نال لوا دے جے کسے تے ظلم کسے طرح دا بھی کر بیٹھا ہے اج موقع او دے کولوں جا کے معافی مانگ لے نہیں تے اللہ تینوں دنیا تے عبرت دا نشان بنا دیں گے اللہ اپنی رحمت دے نال سانو ساریاں نو ظلم کرن تو باز فرمائے اور اللہ سانو جڑے ظلم لوگ کر رہے ہیں انہاں دے ظلماں تو بچا کے رکھے اور اللہ ظلم کرن تو بعد رکھے اور ظالم حکمران جو ساڑھے تے مسلط کر دیتے گئے نے اللہ انہاں ظالم حکمرانہ کولو بھی ساڑھی جان چھڑائے اللہ اس پاک خطے دی اس امن دے گہوارے والے خطے نو واقعتا نہیں امن دا گہوارہ بنائے اور اللہ تعالیٰ اس ملک پاکستان نو انہاں جڑے ملک دیش دروئی ملک دے بڑے بڑے جناب لٹیرے تے ڈاکو تے اپنیاں تجوریاں پرن والے اللہ اپنی رحمت نال میرے ملک نو انہاں کولو محفوظ فرما لے اقول قولی ھذا والحمدللہ رب العالمین